میدان احد دے اندر جدوں میرے نبی پاک سرکار دے غلام پہنچے نے، میرے نبی پاک سرکار نے اپنی تلوار مبارک اپنے ہاتھ دے اندر لے کے حضور نے اعلان فرمایا من یأخذ ھذا السیف، اس تلوار دا حق کون ادا کرے گا؟ میرے نبی سرکار دے سامنے بڑے بڑے جید صحابہ کرام موجود نے، حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ سرکار بھی حضور دے سامنے بیٹھے نے، حضرت عمر بن خطاب بھی حضور دے سامنے بیٹھے نے، حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ سرکار بھی حضور دے سامنے بیٹھے نے۔ جدوں میرے نبی سرکار نے اعلان کیتا، حضور نے فرمایا اس تلوار دا حق کون ادا کرے گا؟ حضور دی تلوار مبارک حضرت زبیر بن عوام نے اگے ہو کے عرض کیتی، یا رسول اللہ میں آپ دی تلوار دا حق ادا کراں گا۔ میرے نبی سرکار نے حضرت زبیر بن عوام تو اپنا چہرہ مبارک پھیر لیا، حضرت عمر بن خطاب عرض کر دینے، یا رسول اللہ میں اس تلوار دا حق ادا کراں گا۔ میرے نبی سرکار نے حضرت عمر بن خطاب تو بھی اپنا چہرہ مبارک پھیر لیا، حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ سرکار میرے نبی سرکار دے غلام نے آپ اگے ہو کے عرض کر دینے، یا رسول اللہ میں محمد عربی دی تلوار دا حق ادا کراں گا۔ میرے نبی سرکار نے اپنی تلوار مبارک حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ سرکار نو عطا فرمائی، جس تلوار دے اتے شیر مبارک لکھیا سی، فی الجبن عار وفی الاقبال مکرمت والمرء بالجبن لا ینجو من القدر۔ حضور دی تلوار تے شیر لکھیا سی عربی دے اندر، جندہ مطلب ہے بڑھتا ہے بزدلی، شرمندگی اگے ودنا عزت کی مطلب جڑا میدان چو پیچھایا جاوے او بندہ بزدل ہوندا ہے۔ حضور دی اپنی تلوار مبارک دے اتے شیر لکھیا سی، فی الجبن عار وفی الاقبال مکرمت۔ حضور دی تلوار دے اتے شیر لکھیا سی جندہ مطلب ہے بڑھتا ہے یعنی بزدلی ایک شرمندگی ہے، جڑا بندہ بزدل ہوندا ہے، جڑا بندہ ڈر جاوے او ہمیشہ شرمسار ہوندا ہے، او ہمیشہ شرمندہ ہی رہے گا۔ اگے ودھنے چ عزت ہوندی ہے، جدوں نبی پاک سرکار دی عزت دی واری آ جاوے اودوں حضور دے غلام پیچھے نہیں ہٹ دے، اودوں حضور دے یار یہی گل کر دینے، یا حضور دے نا تے جان دے کے جانے، یا حضور دے نا تے جان لے کے جانے۔ بزدلی ایک شرمندگی ہے، آگے بڑھنے میں عزت ہے۔ کوئی بندہ بزدلی کی وجہ سے تقدیر سے نہیں بچ سکتا، یعنی بندہ ڈرتا رہے تے او اے گل کرے میں موت تو بچ جاواں گا، بزدل بندے نو بھی موت ہونی ہے، حضور دے غلام نو بھی موت ہونی ہے، لیکن بزدل دی موت نہیں ہوتی۔ حضرت خالد بن ولید نو جدو موت آئی آپ سرکار اپنے بستر مبارک تے لیٹے نے، حضرت خالد بن ولید دے جسم تے کوئی جگہ ایسی نہیں سی جتھے تلوار یا نیزے دا وار نہ لگا ہوئے۔ حضرت خالد بن ولید نے موت نو مخاطب ہو کے فرمایا آج خالد بن ولید نو کمزور بیک کے بستر تے آ گئی ہے، خالد بن ولید میدانہ دے اندر تے نو تلاش کر دارے ہیں، وہ خالد بن ولید ورگا بہادر بندہ ہوئے۔ حضرت خالد بن ولید دسے میدان اچ جان نال موت نہیں آؤندی، موت اونج بھی آ جانے، لیکن موت ہمیشہ اوہی موت ہوتی ہے جڑی سرکار دی غلامی دے اندر آ جاوے۔ موت بھی ہوئی چنگی موت ہے
جیڑی رسول اللہ دی غلامی چاہے جے بندہ ساری زندگی کھاندے ہی رہے تے حضور نال وفا بھی نہ کرے وہ موت بھی کیڑی ہے یعنی بزدلی دی وجہ نال ڈر ٹوک ہون دی وجہ نال بندہ موت تو نہیں بچ سکدا متے کسے کسے نیچے ہوئے باسی میدان وچ نہ جاواں گے اسی اج میدان عمل وچ نہ بھی نکلے تے خیر سارے شہراں اسی بچ جاواں گے موت تے سارے نوں آنی آنے موت ایک دن آنی ہے لیکن موت بھی اس بندے دی موت ہوندی ہے جڑا نبی پاک سرکار دی غلامی دے اندر مر کے اچھی بولو سبحان اللہ حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ سرکار میرے نبی سرکار دی بارگاہ دے اندر ہاتھ جوڑ کے عرض کر دینے عرض کیتی یا رسول اللہ اے جڑی تلوار تساں مینوں عطا فرمائیے اے دا حق کیے حضور نے فرمایا سی میری تلوار دا حق کون ادا کرے گا حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ سرکار اگے ود کے حضور کولو تلوار لئی تلوار لین تو بعد عرض کر دینے یا رسول اللہ اس تلوار دا حق کیے میرے نبی سرکار نے فرمایا اس تلوار دا حق وے ان دے نال میدان جہاد دے اندر لڑ دے جاؤ لڑدیاں اے تلوار ڈنگی ہو جاوے اے اس تلوار دا حق اس تلوار دا حق حضرت ابو دجانہ نو لبا حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ سرکار جدو میدان احد دے اندر آئے نے آپ سرکار دیا عمل مبارک سی آپ سرکار دے کول اکثر رتے رنگ دی پٹی ہوندی سی جدو آپ سرکار کسے بھی جنگ دے اندر جاندے سن اپنے متھے تے اس پٹی نو حضرت ابو دجانہ بن لینا جنوں حضور دے صحابہ کرام فرماندے نے ابو دجانہ دے کول سمجھو موت والی پٹی سی یعنی جدو ابو دجانہ اپنے سر تے او پٹی بن لیندے نے اودو کوئی کافر بھی اے نہ سمجھے اسی ابو دجانہ کول جت جانا ہے بلکہ حضرت ابو دجانہ جدو اے پٹی سر تے بن کے نکلے نے نبی پاک سرکار دی تلوار لے کے نکلے نے پھر ابو دجانہ ہمیشہ کامیاب ہو کے آئے نے آپ سرکار نکلے آپ سرکار نو جدو انصار صحابہ کرام نے ویکھیا فقالت الانصار اخرج ابو دجانہ عصابۃ الموت پٹی بنی لال رنگ دی سرخ رنگ دی پٹی اپنے متھے تے بن کے جدو نکلن لگے نے انصار صحابہ کرام نے ویکھیا انصار صحابہ کرام فرماندے نے اخرج ابو دجانہ عصابۃ الموت ابو دجانہ موت والی پٹی کڈ لئیے لگدا ہے کافراں دی خیر نہیں جدو حضرت ابو دجانہ میدان احد دے اندر پٹی متھے تے بن کے کافراں دے سامنے آئے نے آپ سرکار نے اعلان کیتا فرمایا ان الذی عاہدنی خلیلی ونحن بالسفلة النخیل اللہ اقوم الدہر فی القیول اضرب بسیف اللہ والرسول آپ سرکار نے عربی دے اندر شعر پڑھے آپ سرکار نے فرمایا ان الذی عاہدنی خلیلی حضرت ابو دجانہ جدو اپنے ماتھے تو پٹی بننی نہ رال رنگ دی تے آپ سرکار میدان احد دے اندر جدو کافراں دے سامنے آئے آپ سرکار نے اینج کر کے اپنا سینہ چوڑا کر کے کدی حضرت ابو دجانہ دی چال میں تانوں کیڑے طریقے نال سمجھاواں آپ سرکار نے نا حضرت ابو دجانہ نے جدو ماتھے تے پٹی بننی تے تلوار حضور دے غلام دے ہاتھ تلوار لے کے حضرت ابو دجانہ دا ایک قدم ایتھے ہوندا تے ایک قدم اوتھے ہوندا آپ سرکار اینج کر کے ٹرے
ٹرے سینہ چوڑا کر کے ٹرے تے میرے نبی سرکار نے ادو فرمایا حضور نے فرمایا آکڑ اللہ نو بڑی نا پسند ہے اللہ آکڑ نو پسند نہیں کردا لیکن جس حال دے اندر اج ابو دجانہ میدان دے اندر نکلیا ہے آکڑ بھی اللہ نو پسند آ گئی ہے سینہ چوڑا کر کے میرے نبی سرکار دے غلام نکلے آپ سرکار جدو میدان دے اندر نکلے آپ نے فرمایا ان الذی عاہدنی خلیلی فرمایا میں ہویا جن دے کڑو میرے یار محمد عربی نے وعدہ لیا اچھی بولو سبحان اللہ فرمایا میں ہویا جن دے کڑو میرے یار محمد عربی نے وعدہ لیا ان الذی عاہدنی خلیلی ونحن بالصفح لدن نخیلی فرمایا او کھجیاں دے کوڑ پہاڑ دی اوٹ نبی پاک سرکار میرے کو وعدہ لے اللہ اقو مدہر فی القیولی ادرب بسیف اللہ والرسول فرمایا میں اس تلوار دا حق ادا کر کے جانے حضور دی تلوار دے نال حضرت زبیر بن عوام رضی اللہ عنہ سرکار میرے نبی سرکار دی پھوپھی دے سکے بیٹے نے نبی سرکار دے رشتے دے اندر سکے پھپھیر نے حضور دی پھوپھی حضرت صفیہ دے بیٹے نے حضرت زبیر بن عوام حضرت زبیر بن عوام نے پیڑا تلوار منگی سی یا رسول اللہ اے تلوار میں دیو میں دا حق ادا کرانگا حضرت زبیر بن عوام فرماندے نے میرے ذہن دے اندر بڑا غصہ سی میرے دماغ دے اندر او گل سی نبی پاک سرکار دی پھوپھی دا پتراں حضور تلوار مینوں نہیں دتی اے ابو دجانہ نو دتی اے ویکھ لینے اج ابو دجانہ کی کردا اے حضور تلوار مینوں نہیں دتی اپنی پھوپھی دے پتر نو نہیں دتی اے بیگانے بندے نو دتی اے حضرت زبیر بن عوام فرماندے نے میں حضرت ابو دجانہ دے پیچھے پیچھے ٹردا جا رہا سامنے ایک کافر آیا وہ کافر بھی کوئی پورے دنہ دی بلان سی جڑا مسلمانہ دے زخمی شہداء نو زخمی لوگاں نو مسلمان صحابہ کرام زخمی صحابہ کرام نو شہید کردہ ہوندا سی حضرت زبیر بن عوام فرماندے نے میرے ذہن دے اندر ایک خیال آیا نبی پاک سرکار تلوار ابو دجانہ نو دتی اے مشرکین مکہ چو وڈا پہلوان ایتے حضرت ابو دجانہ نے آپ فرماندے نے میں اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی فدعوت اللہ ان یجمع بینہما میں اللہ دی بارگاہ دعا کیتی یا اللہ انہاں دا شالا مقابلہ ہو جاوے ابو دجانہ نو لبیے سامنے ہو غیر آ رہا ہے میرے ذہن کے اندر زبیر بن عوام فرماندے نے خیال آیا میں دعا کی یا اللہ شالا انہاں دا مقابلہ ہو جاوے جس بندے نو حضور نے تلوار دی ہے کیا وہ حق ادا کردا ہے یا نہیں کردا حضرت ابو دجانہ جدو اس کافر دے سامنے آئے نے اس کافر نے تلوار دا وار کیتا حضرت ابو دجانہ نے اپنی تلوار نالوں دے وار نو ڈکیا پھر حضرت ابو دجانہ نے تلوار مار کے اس کافر نو واسلے جہنم کر دیتا جدو حضرت زبیر بن عوام نے اے منظر ویکھیا قال الزبیر فقلت اللہ ہوا رسولہ اعلم حضرت زبیر بن عوام فرماتے نے میں جدو دیکھیا حضرت ابو دجانہ نے اس کاڑے کافر نو واسلے جہنم کیتا ہے میرے ذہن دے اندروں میں خیال آیا اللہ تے اللہ دا رسول چنگی جان دے نے اللہ بہتر جان دے یا اللہ دا رسول بہتر جان دا ہے اس تلوار دا حق کون ادا کر سکتا ہے نبی سرکار نے ابو دجانہ نو تلوار دیتی ہے
ابو دجانہ نے حضور دی تلوار دا حق ادا کر چھوڑیا ہے۔